توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا کائنات دے لوگو اسی بنی اسرائیل دیاں دے نال میثاق کیتا، وعدہ کیتا، عہد و پیمان کیتا۔ بنی اسرائیل دیاں دے نال اسی ٹیبل ڈاک کیتا چند مسائل دے، اور دو موٹے موٹے مسئلے کیڑے سن۔ لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ عبادت کسی دن نہیں ہوئے گی، سجدہ صرف اللہ پاک دی ذات اگے ہوئے گا۔ اور دوسرا مسئلہ کیڑا ہے، عبادت اللہ دی کرنی ہے، اللہ تو علاوہ کسی دی نہیں کرنی۔ سجدہ جدوں کرنا ہے رب اگے کرنا ہے، رکوع جدوں کرنا ہے رب اگے کرنا ہے، کیونکہ پوری کائنات نو کھلان والا بھی اللہ، پوری کائنات نو پلان والا بھی اللہ۔ مشرق دا، مغرب دا، شمال دا، جنوب دا، زمین دا، آسمان دا، ہواواں دا، فضاواں دا، شفاواں دا، حیواناں دا، انساناں دا، درندیاں دا، پرندیاں دا، پوری کائنات دا مالک اللہ ہے۔ تے گج کے بولو اللہ ہے بھی کلا ہے۔ اللہ جدو منگنا ہے اللہ کوڑو منگنا ہے، جدو سوال کرنا ہے اللہ کوڑو کرنا ہے۔ اللہ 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 کوڑو منگ بندیا، جتوں موڑ نہ تھوڑو وے، پردے کج لیندہ بندہ عمران دا چورو وے، پردے کج لیندہ بندہ عمران دا چورو وے۔ قرآن دیاں پڑھے ایتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں۔ ولی پیر پیغمبراں دا پامیں رتبہ ہو روے، پردے کج لیندہ بندہ عمران دا چورو وے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا وَعْبُدُ اللَّهَ، عبادت اللہ دی کرنی ہے، وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دی خدمت کرنی ہے، اپنے ماں باپ نو پریشان نہیں کرنا۔ حضرات محترم سورۃ البقرہ ہے، اور اللہ پاک دا حکم بنی اسرائیلیاں نو ہو رہا ہے۔ اللہ دسنا چاہتے نے والدین دی خدمت دا مسئلہ کلا تواڈے تے لازم نہیں، تواڈے تو پہلیاں امتاں تے بھی لازم ہے۔ اور دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا عبادت اللہ دی کرو، خدمت ماں باپ دی کرو۔ ایک ایڑی صورت ہے، اس صورت دا نام النساء ہے۔ نساء مانا عورتاں،
نساء مانا خواتین ہے۔ اللہ پاک نے سورہ النساء دے اندر والدین دی عزت دا مسئلہ تا بیان کیتا ہے تاکہ دنیا دے لوگاں نو پتہ چل جائے ماں باپ دی عزت کرنا کلا مرداں تے لازم نہیں، عورتاں نو بھی چاہیے کہ ماں باپ دی عزت کریا کرن۔ آج دی اس محفل و مجلس دے اندر آن والی خواتین نو میرا پیغام ہے، میری یہ بہنا اپنے ابو نو پریشان نہ کریا کر، میری یہ بہنا اپنی امی دا دل نہ دکھایا کر۔ او تی وی کا دی تیے جدے دکھوں ماں دیا آنکھاں جو آنسو آ جان، اور بیٹی بھی کا دی بیٹی ہے جس بیٹی دی وجہ تو ماں دی بیزتی ہو جائے۔ دیاں تے کئی جدیاں بھی پہیاں نے جڑیاں کہندیاں نے اماں یاد تے میرا نکاح کر دیو فلاں جگہ تے، نہیں تے مینوں عدالت دا رستہ بھی یاد ہے، مینوں کورٹ تے کچہری دا رستہ بھی یاد ہے، مینوں نسن دا رستہ بھی یاد ہے، مینوں بھجن دا رستہ بھی یاد ہے۔ نا نا میری یہ بہنا ایک گلاں تیری زبان چ چنگیاں نہیں لگ دیاں، تیری وجہ تو تیری ماں دکھ اندر آئے، دس پھر تو کا دی بیٹی ہے جے تیری وجہ تو تیری ماں پریشان ہو جائے۔ لہذا ماں باپ دی عزت کرنا کلا مرداں تے نہیں عورتاں تے بھی لازم ہے۔ ہن سنیے تیسرا مقام اللہ دے قرآن دا، فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ اکبر، اللہ فرمایا قل تعالوا۔ مفسرین فرماتے ہیں اللہ قرآن کریم میں جہاں لفظ قل کا استعمال فرمائیں گے اس کے بعد آنے والا مسئلہ بڑا اہم ہوگا، اس مسئلے پر غور کرنا پڑے گا۔ فرمایا قل تعالوا، لفظ قل آیا ہے نا، قل آیا اے او قل نہیں مطلب تسی او سمجھی کھڑو جے دنا ٹنکی فل ہوندی ہے، اے او قل نہیں۔ فرمایا قل تعالوا، اے میرے محبوب پیغمبر کہہ دیجئے آ جاؤ نا، میں تانوں گلاں دسنا جڑیاں اللہ نے تواڈے تے حرام قرار دتیاں۔ سب تو پہلے نمبر تے تواڈے تے شرک حرام ہے، دوسرے نمبر تے ماں باپ دی نافرمانی تواڈے تے حرام ہے۔ حرام ہے ماں باپ نو دکھ دینا، حرام ہے ماں باپ نو تنگ کرنا، حرام ہے ماں باپ دا دل دکھانا۔ جویں شرک حرام ہے ایویں ماں باپ دی بے ادبی حرام ہے، جویں شرک حرام ہے ایویں ماں باپ نو تنگ کرنا تے پریشان کرنا حرام ہے۔ اللہ اکبر، اللہ یہ کیڑی صورت ہے؟ اس سورت دا نام سورہ الانعام ہے۔ انعام مانا ڈنگر، انعام مانا چپائے، عربی میں جانوروں کو چپاؤں کو انعام کہا جاتا ہے۔ اللہ پاک نے سورہ الانعام اندر والدین دی خدمت دا مسئلہ تا بیان کیتا ہے تاکہ دنیا دے لوگاں نو پتہ چل جائے جڑا اللہ دی عبادت نہیں کردا، ماں باپ دی عزت نہیں کردا، اور ڈنگراں تو بھی گیا گزرا ہے۔ جنہوں اپنی باپ دی عزت دا قدر نہیں وہ ڈنگر ہے، جنہوں اپنی ماں دی عزت دا پتہ نہیں وہ ڈنگر ہے، جنہوں اللہ دی عبادت دا فکر نہیں وہ ڈنگر ہے، جڑا رب دا در چھڑ کے غیران دے در تے پھردا ہے وہ ڈنگراں تو بھی بدترین ہے۔ حضرات دی وقار میں قرآن دیاں تین آیتاں پڑھیاں، انہاں تین آیتاں دے اندر پہلے اللہ نے اپنی عبادت دا مسئلہ بیان فرمایا، بعد اندر ماں باپ دی خدمت دا مسئلہ بیان فرمایا۔ مفسرین فرماندے نے اللہ پاک نے انسان اتے دو طرح دے حقوق لازم فرمائے نے، ایک اللہ دے حقوق، ایک بندیاں دے حقوق، یعنی حقوق اللہ اور حقوق العباد۔ انہاں تین آیتاں دے اندر پہلے اللہ نے اپنا حق بیان کیتا ہے، پھر ماں باپ دا حق بیان کیتا ہے، پہلے حق رب دا پھر حق عبد دا۔ انہاں تین
آیتاں دی روشنی دے اندر مسئلہ ثابت ہو گیا اللہ دے حق تو بعد رب دی زمین تے اگر سب تو بڑا حق ہے تے ماں باپ دا حق ہے، سب تو اچا حق ہے تے ماں باپ دا حق ہے۔ نوجوان آج کل دے کہندے نے نا لو جی میری بیوی دا بھی حق ہے، میرے بچیاں دا بھی حق ہے، میرے گھر دا بھی حق ہے، اور بھی بندیاں دے حق نے۔ فرمایا نا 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 کوئی حق نہیں، اللہ تو بعد سب تو بڑا حق ماں باپ دا، اللہ تو بعد سب تو اونچا حق تیرے ماں باپ دا۔